الف لام را کتاب احکمت آیاته ثم فصلت من لدن حکیم خبیر اللہ تعبدوا الا اللہ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم لك الحمد كما أنت أهله وصل على محمد كما أنت أهله وافعل بنا كما أنت أهله ولا تفعل بنا كما نحن أهله إنك أهل التقوى وأهل المغفرة انتہائی علماء
آپ نے پریشان نہیں ہونا ہے. میں نے داڑھی سفید دھوپ پہ نہیں کی. 87 میں نے دورہ حدیث کیا ہے. اس زمانے سے جمعہ پڑھاتا ہوں, آج تک پڑھا رہا ہوں. ساڈے طبقے کا سپیکر ہمیشہ بہرحال میں آپ کو سچی بات بتاؤں, میں آج صرف اس بابرکت محفل میں ثواب کی نیت سے آیا تھا, کوئی اور غرض نہیں تھی. مجھے ہمارے محترم بھائی حاجی ابراہیم توحیدی صاحب نے فون پہ بتایا کہ حضرت بنجالوی تشریف لا رہے ہیں. میں نے کہا انشاءاللہ یہ محفل تو پھر دوبالا ہو جائے گی, لیکن بہرحال وہ بھی انسان ہے, انسانن یا مشینن, وہ بھی انسان ہے, مریض ہے اور بڑے عرصے سے. باوجود علالت تشریف نہ لا سکے. ہم سب ان کے لیے دعا گو ہیں, اللہ ان کو صحت کاملہ عطا فرمائے, اور یوں وہ اس گلستان کا بلبل اپنی چہک سے لوگوں کو مہک مہیا کرتا رہے. کسی زمانے میں ایک جملہ تھا, وہ کسی اور ہستی کے لیے کہا جاتا تھا, لیکن میں یہ جملہ اس دور میں مولانا عطا اللہ بنجالوی متصل العالی کے لیے استعمال کرنے لگا ہوں. مائیں ایسے بچے جنتی ہیں خال خال. میرے خیال میں تقریریں بھی ہو گئیں, نعتیں بھی ہو گئیں, بیان بھی ہو گیا, تھوڑی سی گفتگو بھی ہو گئی. اور دعا چا کریں دیا خدا دیا بندے ہو. میں اج پتہ لگا بھائی لوگ شدے کیڈی اوکھے ہو کے تقریر سنتے. اج میں پتہ لگا. میں نے حاجی ابراہیم جڑا تو مغرب دی نماز تو پہلے دا بٹھایا تے ہن 9 ہوندے پے 9. میں باہر گیا, میں اج پتہ لگا کہ انہاں لوگاں نوں داد دینی چاہیے جڑے بیچارے ظہر جنی خطو کانفرنس ہوندی نا, وہ صبح 9 دے تے مغرب پیچھے ہو گئی. داد تہاں دینی چاہیے کہ ایک مولوی تساں تھکے بیٹھے ہو یا مولویاں کولو اکے بیٹھے ہو. قرآن یہ معجزہ ہے. خلاق عالم میں اردو ٹھیک ہے, اصل پتہ ہے کہ میں یقین کرو میں کو بیماری آ لے بیماری نہیں, اس سال کتنے فون آتے ہیں اللہ کا نام ہے ہوں تو اردو چ بولنے آ جا کتنے پنجابی بولے. اللہ نے جتنے انبیاء دنیا میں بھیجے ہر نبی نو کوئی نہ کوئی معجزہ ضرور دیتا. سنت اللہ ہی میں نبی جس علاقے جس قوم جس زمانے چاہتا اس زمانے جس شے دا رواج ہوئے اللہ اپنے نبی نو
موجزہ اس دے مطابق عطا کرے۔ حضرت موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام جس دور وچ تشریف لائے اس دور وچ سحر علیم بڑے ماہر جادوگر سحار مبالغہ استعمال ہویا جادوگراں دا دور ہر پاسے دیکھو جادو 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 جادو۔ فرعون نے کلے موسیٰ علیہ السلام کے مقابلے لاکھ جادوگر اکٹھا کیتا، چونکہ دور یہو جہا اللہ نے اپنے نبی نو معجزہ بھی یہو جہا دیتا۔ حضرت موسیٰ علیہ السلام دور تے آئے، اللہ پوچھیا ما تلک بیمینک یا موسیٰ قال هي عصاي اتوكل عليها واهش بها على غنمي ولي فيها مآرب اخرى۔ دور تے کھلوتے اللہ باوجود جانن دے پوچھ دن سجے ہاتھ وچ کیڑی شے نبی کھلوتا میرا پیغمبر۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے ہی عصائی اللہ ای مینڈی سوٹی شریف پیغمبر دی ہر شے بولو بولو تساں ہر گرائے نال شریف لائے ہویا پیغمبر دی ہر شے شریف ہوندی ہے۔ اے میری لاٹھی شریف میرے پالن ہارا کل تا مک گئی ہے، پر موسیٰ علیہ السلام گلاں نو طول پہ دین دن لمبی پہ کریں دن۔ کیوں؟ اس واسطے کہ گلاں کہندے نال پیاں ہوندیاں نے، کس نال گلاں پیاں ہوندیاں نے طول پہ دین دن۔ مسلمانوں تو ہاڈا بھی دل تا کریندا اسی اساں بھی اپنے رب نال گلاں کراں یا اللہ سدھے نال گلاں کرے، دل کریندا نے۔ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے جس ویلے میرا دل کریندا میں اپنے اللہ نال گلاں کراں تے میں نماز پڑھدا۔ کہ پڑھدا؟ نماز وچ نمازی اپنے اللہ نال کے کریندا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک۔ یہ گلاں پیا کریندا کہندے نال اللہ دے نال۔ مسلمانوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس ویلے میرا دل کرے میرا اللہ میرے نال گلاں کرے تے میں قرآن پڑھدا۔ کہ پڑھدا؟ قرآن جس ویلے بندہ پڑھدا ہے انجے لگدا کہ اللہ اپنے بندے نال کے پیا کریندا۔ کڈیا دا یا ایھا الذین آمنو اللہ دا نا جی یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام۔ ہن شوگر والے پریشان تھی گئے اس یا ایھا الذین اللہ گلاں پیا کریندا اپنے بندیاں دے نال۔ میرے بھائیو حضرت موسیٰ علیہ السلام طول پہلے دن اللہ نال جے گلاں پیاں ہوندیاں نے اس کیف دا پتہ حضرت موسیٰ نو ہے یا سایہ اتوکل علیہا اللہ میں تھک ویندا تے تھک کے وقت میں اپنی اس لاٹھی تے سوٹی تے ڈنڈے شریف تے ٹیک چا لیندا تھکاوٹ اتارن واسطے۔ مسلمانوں جیڑا تھک ونجے او معبود
ذرا مزے نال آکھو جڑا تھک ونجے او معبود نہیں ہوندا تے جڑا نہیں تھکدا او کون ہے لا یذل ربی ولا ینسا اللہ پاک 26ویں پارے چ فرمائے میں آسمان بنایا میں زمین بنائی جو کچھ انہاں دے درمیان ہے یہ سارا میں بنایا ولم یا بخلقہن انہاں دی تخلیق میں تھکایا کوئی نہیں جڑا تھک ونجے وہ معبود نہیں ہوندا اتبکہ علیہا وَأَحُشُّ بِهَا عَلَىٰ غَنَمِي بکریاں چریندا ماں بت درختاں تے سوٹی مار کے پتھر جھڑیندا ماں وَلِيَ فِيهَا مَآرِبُ أُخْرَىٰ اس وچ میں ہور بھی بہت سارے فائدے علماء بیٹھے وَلِيَ فِيهَا مَآرِبُ أُخْرَىٰ ایک توجیہ ذکر کرے علماء لکھے دن اس دا مطلب تساں کدی اوٹھی ویکھے نے اوٹ چراون والے اج تا موٹر کاراں دا تے ہوائی جہازاں دا تے ہیلی کاپٹراں دا زمانہ نا اس میں لوگ دور دور سفر اٹھاں تے کرے تے اوٹھی کدے ویکھ کے ہومن تساں نا او جس ویلے سفر تے ٹرن لگدے انہاں کول چنگی جی ڈانگ ہوندی وڈی سوٹی اس سوٹی دے او آخر تے او اپنے پانی تے روٹی تے کپڑا او بنیندے بس سوٹی موٹے تے رکھیندے او ہر شے اے موٹے نال آ کے لگ ویندی ولی فیھا معارب اخرى اللہ پاک فرمایا القہا یا اصل ٹائم بالکل لگا گیا تو ہاڈا بھی احساس تے اپنا بھی احساس بڑا ظلم ہے تھوڑے نال بھی ابراہیم صاحب والا کھانا بھی کدی ٹھڈا نہ تھی وجنے القہا یا موسیٰ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ کیا سٹ گٹ ذرا سوٹی نو حضرت موسیٰ علیہ السلام سوٹی سٹی القہا یا موسیٰ فالقاہا فَإِذَا هِيَ حَيَّةٌ تَسْعَىٰ او سوٹی سپ بن گئی تے بھجن لگ پئی قرآن وچ لفظ استعمال ہوندے نے حیا کدی آیا صوبان مبین کدی آیا جان ولا مدبرم ولم يعقب ترے لفظ استعمال ہوئے حیا صوبان جہنم اللہ مدبر ہے ایک سپ کدی اللہ دن اجدہا بن گیا کدی سپ بن گیا کدی آکھیا بڑا سرعت نال جلدی جلدی چلن والا بن گیا حالانکہ ہے ہکا مفسرین اکرام فرمائیں چونکہ قرآن دی محفل ہے مفسرین اکرام فرماندے نے سپ دا اوائے کدی قرآن آکھیا صوبان مبین اس دا مطلب یہ جسامت دے لحاظ نال بڑا بڑا کدی آکھیا جانم واللہ مدبرن اس سورۃ وچ اللہ پاک نے ذکر کیتا جسم نال تا بڑا بڑا ہے پر بھجن وچ بڑا پتلے سپ دی طرح تیز بھجن والا ہے وہ بھجدا پہ ہے موسیٰ علیہ السلام بتقاضائے بشریت ڈر گئے پروردگار عالم نے فرمایا میرے کلیم پیغمبر خذھا ولا تخف اس نپ گھنو ڈرو نہیں یا اللہ سپ کنجے نپاں اللہ آکھ دے نپ جا اس کولو ڈر نہیں یا اللہ سب پہ اللہ فرمایا کم میرے پیغمبر پریشان نہ ہو سنعیدھا سیرتھا الاولی میں اس نو پہلی حالت تے بدل دے ساں میرے بھائیو تہاڈے کولو مسئلہ پوچھدا حضرت موسیٰ سٹی کیڑی شے آئی سوٹی سٹی آئی بن کے گیا پت ہاتھ رکھیا سپ آئی ہاتھ رکھیا کے بن گیا یاد رکھا اے پیغمبر دا معجزہ ہے لیکن اے گل اپنے دل دی تختی تے لکھ لو اگر اے گل پھب گئی تو انشاءاللہ
بہت سارے لوگاں دے اشکالات رفع ہوئے سن، بہت سارے علماء دیاں تقریراں تہاڈے دلاں تے وقت اثر نہ کرے سن، جڑے لوگ ایسیاں چیزاں ذکر کر کے لوگاں نوں دنیا رستیاں تے لا گھندے نے، انج کر دتا تے انج کر دتا تے فلانے کداں بجا دتیاں، فلانے انج کر دتا جی، بار جی کے پوچھ دیو جی، پانی تے مصلا بچھا کے نماز نیتی کھلوتے ہے، گناہگار اکھاں نال تکا جی، اتنے سال کھوے چ لٹکے کھلوتے ہے، اے مختلف چیزاں لوگ بیان کرے دن، چھوٹے لوگ مسکین ہوندے، ہاں جی نادان ہوندے، انہاں دے اس پر غلاوے وچ آویں، یاد رکھائے ساڈا اے نظریہ تے عقیدہ ہے معجزہ نبی دا پر حق ہے، ولی دی کرامت اچھی آکھو، ولی دی کرامت پر حق ہے، نبی دا معجزہ پر حق ہے، پر گل اے وے معجزے وچ ہاتھ نبی دا ہوندا تے قدرت تے طاقت بلے اللہ دا نام کھنو کس دی ہوندی ہے؟ ہاں جی کرامت وچ ہاتھ ولی دا ہوندا ہے، جتھے اظہار پیا ہوندا ہے ہاتھ ولی دا ہے، تے قدرت تے طاقت کس دی ہوندی ہے؟ ہن سٹی موسیٰ علیہ السلام سٹی سوٹی، اس سوٹی نو سپ بنا والا پت حضرت نپیا سپ پائی تے اس سپ نو سوٹی بنا والا، اس دور دی گل ہے، اس وچ اے چیزاں او یخیل الیہ من سحرہم انہا تسعی فاوجس فی نفسہ خیفۃ موسیٰ قلنا لا تخف انک انت الاعلی۔ اس میدان دے اندر اے سارا کچھ ہویا، یا سوٹی سٹی تے اللہ پاک آپ تلقف، اور جو کچھ انہاں کیتا ہویا تلقف، حضرت موسیٰ دی سوٹی سٹنے دی ڈھلائی ساری ہر شے نوں تلقف نکل گئی، کیوں؟ سپ چبیندا نہیں نگلیندا، تجربہ کر کے دیکھو، تسی آکھو سن تجربے کرن لڑاؤ ہے، عرض کرنا چاہتا ہوں حضرت موسیٰ جس دور وچ آئے اتھے جادوگراں دا دور، اللہ نے معجزہ اس دے مطابق دتا، حضرت عیسیٰ علیہ السلام دا دور آیا، تھکے ہو تو میں دسائے چاہ آن میں کونے لے جان چھوڑوں، حضرت عیسیٰ علیہ السلام دا دور آیا، اے دور طب دا، حکمت دا دور، حکمت یونانی، ہاں کوئی حکیم وچ ایٹھے میں گل سناؤں پر نہ سنے تو حکیمہ نے ڈرے مانا اور کدیں میں نیلا تھوتھا نہ دے دے سنائی چاہ ایک شاگرد آئی نا، وہ ایک حکیم صاحب کھل گیا، میں حکمت سے کہا ٹھیک ہے، وہ گئے مریض ویکھن، اس من کے نہ اے وہ تسی بھی ایٹھے ہو بچہ، اس من کے اے ہاتھ رکھا مریض دی نبض دے، اس تھلے منجی نے تکا کیلے دے چھل کے تساں راتی کیلے تا نہیں کھا، وہ جڑے اس دے رشتہ دار بیٹھے وہ مریض دے کول، بڑا نباز حکیم ہے بھائی، ہاتھ رکھاس ایڈا نباز ہے کہ پتہ لگ گیا اس راتی کھادی کیڑی شے، پڑیاں دتیاں تے اگلے بننے، وہ جڑا شاگرد سکھن آیا ہی نا، اس آکھا استاد جی کمال کر سکتا دے پر ایک گر میں بھی دسو آپ، ان آکھن لگے تو انیوں منجی تھلے نہیں ویکھا، اس آکھے اے حکمت ہے، اے حکمت ہے، آکھے ہور کٹالی دا نام ہے، اس آکھے اپنا تھیلا گنو میں نویں دکان کھولے دا، اس آکھے اے تہاڈی اس گلی دے کونے تے دکان کھولی، اتنے لکھا حکیم اجمل دا خصوصی شاگرد، اس نو بھی کوئی آیا میرے جا شودہ مریض،
اس آکھیا جی ساڈے گھر ایک مریض ہے کدے آوا حکیم صاحب مہربانی تسی نویں نویں شہرے چاہو بڑی شہرت چھڈی اس بھی تھیلا چایا ٹر پیا اٹھے گیا ہن ہاتھ نبز تے رکھا تکینا منجی تھلے پیا تے اوتے قدرتی طور تے سردی دا موسم آئی انہاں کدی راتی کولے پکائے اس آکھا راتی کولے کھادی انہاں لا کے دیاں جتیاں ضرب یضرب ضربا کہ بے وقوفہ حکیم ہے کولے بھی کوئی کھیندا اس آقا ساڈے استاد ایاں دسا حکمت دا دور ہے حکمت دا طب عروج تے اللہ نے سیدنا عیسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نو معجزہ بھی ایسا عطا کر اس دے مطابق دتا او طب اللہ پاک فرمائندے تخلق من الطین کہیئت الطیر فأنفخ فیہ فیکون طیرا بإذن اللہ وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم رب ذوالجلال فرمائندے نے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام پرندہ شمٹی دا بنے دن شکل سالی بنے دن فانفخ فیہ پھوک مرے دن فیکون طیرا ہو بہو دا پرندہ بن ویندا پر اللہ دن بندا نے باذن اللہ کہندے حکم دے نال اگو اللہ پاک فرمائندے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى مادر ذات نابینا دے حضرت عیسیٰ ہاتھ پھریندے نے او بینا ہو ویندا مسلمانوں اج تک دنیا دا کوئی طبیب کوئی طب والا کسے مادر ذات نابینے نو اکھاں نہیں دے سکیا حضرت عیسیٰ علیہ السلام دا معجزہ ہے ہاتھ لیندے نابینا بینا ہو ویندا ہے ہاں جی کوڑی دا مریض آندا ہے حضرت عیسیٰ علیہ السلام ہاتھ مبارک پھریندے او تندرست ہو ویندا وَأُحْيِي الْمَوْتَى آج تک دنیا دی کوئی طب کسی مردے نو زندہ آج تک دنیا دا کوئی ڈاکٹر کوئی طبیب کوئی حکمت کوئی دانائی آلہ کسے مردے نو زندہ پتہ نہیں مولویاں دا کیڑا پھپھر ہے مولویاں دا کیڑا پھپھر ہے وہ مویاں نو جیندے آکھدے پتہ نہیں آپ کریں دین یا کسی اور کول کروا دیں وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ حضرت عیسیٰ توجہ کرائے حضرت عیسیٰ علیہ السلام احیی الموتى او جیندیاں نو جیندا کریں دن جیندیاں نو جیندا کریں دن احیی الموتى او زندہ کریں دن زندیاں نو او جڑے اندر ہوندن زندے ہوندن انہاں حضرت عیسیٰ علیہ السلام کے کریں دن زندیاں نو زندہ کریں دن نا میرا بھائی نام الم نجعل الارض کفاتا احیاء و امواتا اللہ دا قرآن آدھئی زمین کفایت علی بنائیے ایک اس دا اتلا حصہ ایک تھلا حصہ اے جڑا اتلا حصہ اے جیندیاں دئی تے اندر آلا اوے موئے اتے نہیں ہوندے تے اے اتے نہیں ہوندے وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ اوے جڑے ٹر گئے نہیں وہ برزخ دے وچ نہیں انہاں دے درمیان پردئی اتو والی شے اتے نہیں تے اتو والی شے جی او میرا بھائی بڑی سوکھی جئی گل آ ایک پتر ہوندا ٹانی نال لگا پیا ٹانی درخت نال ہوندی ہے ایک موقع آ ویندا ہے او پتر پیلا تھیمن لگ پوندا ہے
ਪਤ ਪੀਲਾ ਥੀਂਦਿਆਂ ਪਰ ਉਸ ਦਾ ਜਿਹੜਾ ਟੁੱਸ ਹੁੰਦਾ ਉਹ ਟਾਣੀ ਨਾਲੋਂ ਖੁੱਸ ਵਹਿੰਦਾ ਇਹ ਖੁੱਸ ਹੈ बीमार हो जाए तो खुश है जदों टाणी नालों टूट गया है इसका रिश्ता टाणी नालों टूट गया है ये टूटिया तो हुण ये मुड़ के इस नाल जुड़दा नहीं और जिवें ठट्ठा होया पत्थर वापस टाणी नाल नहीं जुड़ सकता इंजे जिसते मौत आ गई ओ उतो मुड़ के वत दुनिया ते नहीं आ सकता वत दुनिया दा जहान हो रही उतो दा जहान हो रही इसका रिश्ता टूट चुका ही बहरहाल अर्ज करना चाहता मेरे भाइयों हज़रत ईसा अलैहिस्सलाम दा दौर आया है अल्लाह पाक ने उस दौर के मुताबिक मुझसे अता फरमाए ने आया दौर आमना दे लाल मोहब्बत नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम उस दौर के अंदर अरब नूं अपनी फसाहत ते बलागत ते बड़ा नाज है बड़े नाज करेंदे उन्हां दे बच्चे उन्हां दियां बच्चियां फिर बदी अशारा दियां कई दीवान भरे पए ने पंजो उन्हां दे दीवान पढ़ो यकीन करो मुसलमानों ऐसे अदब ते नुदरत कलाम है उन्हां दे कलाम दे अंदर बंदा हक्का बक्का रह वैंदा हैरान रह वैंदा तू समझो सीरत इब्ने हशाम उलमा नूं दावत पे देता बन के पढ़ो सीरत इब्ने हशाम विच हज़रत ज़ैद बिन हारिस दे हज़रत ज़ैद दे वालिद हारिसा दे ओ मरसिये पढ़ो जेड़े उस हज़रत ज़ैद दी गुमशुदगी विच ओ पढ़दा रहा अज भी बंदा वखरे ते ठीक है पढ़े साडे जिहा सख्त दिल मौलवी भी दो शेरां तो बाद रोमन लग पौंदा इतना कोई खूबसूरत कलाम पढ़दा और सुनिया उसने नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम हिजरत फरमा के मदीने तो मक्के तो मदीना तशरीफ ले गए अगे उन्हां लोग अपने घर च दसा होया उन्हां आमना है वो बच्चियां समझी खलोतियां बस ये अपना तसव्वुर वाले दा भाई दा ये तसव्वुर लैके खलोतियां ने जिन्ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़िया करो सल्लल्लाहु अलैहि वसल्लम सनियातुल वदा दी पहाड़ियां तो मदीने वाले पासे आए ने और छोटियां बच्चियां फिलबदी किसे कोल पढ़िया नहीं किसे कोल सिखया नहीं बगैर सिखे पढ़े फिलबदिया दियां तलाल बदरु अलैना मिन सनियातिल वदाई वजब शुक्र अलैना मा तालिल्लाह दाई उन्होंने फसाहत बलागत ते नाज़े अपनी नुदरत कलाम ते नाज़े बड़े फसीबन बड़े बलीगन वो अपने कलाम लिख दें शुअरा अपने शेर लिखें दें बट कद्दिया बैतुल्ला दी कत्था नाल आके उन्होंने ला सटें